عبداللہ نبی سیندہ واحد تے پہلا او صحابی ہے کہ جڑا مدینے پاک جی ہجرت بعد پہلا بچہ جمع ہے اے نبی دا اتنا پیارا صحابی بن چکا ہے جل یزید لعین علیہ لعنت تخت دے اتے حضرت سیدنا امیر معاویہ دی وفات بعد بڑا جوان تھی چکا ہے اور انہیں ترے بندے دا نام مدینہ طیبہ دے اندر روانہ کیتا ہے ترے بندے میرے ہاتھ تے بیعت چکرن میں کو بھائی کہیں چیز دی کوئی پرواہ کہنی بندہ پوچھا کیڑا انہیں مدینہ پاک دے گورنر کو کاغذ دیتے نام لکھ دیتے یہاں کہ ایک عبداللہ ابن عمر دے ہوچا اور ایک حضرت سیدنا عبداللہ ابن زبیر دے ہوچا اور ایک حسین بن علی دے ہوچا اتری یہ بندے میرے ہاتھ تے بیعت چکرن میں کو دنیا دی کوئی پرواہ کہنی حضرت عبداللہ ابن زبیر حضرت سیدنا عبداللہ ابن عمر حضرت سیدنا حسین بن علی مولا علی دے پترن عبداللہ ابن زبیر سین دے پترن عبداللہ ابن عمر بن خطاب دے پترن عمر بن خطاب نبی دا صحابی عبداللہ ابن زبیر نبی دا صحابی حسین بن علی نبی دا صحابی عبداللہ ابن زبیر دے منہ وچ گھٹی نبی دی ہے عبداللہ ابن عمر دے منہ وچ گھٹی نبی دی ہے حسین بن علی دے منہ وچ بھی گھٹی مصطفیٰ کریم دی ذات اقدس دی آئی اے یزید لعین ترے انہاں لوگاں دے نا کیوں کی دنی وہاں کہ میں ترے دے نا تہوں پیا گھننا انہاں دے منہ وچ انہاں دے پیٹ سب تو پہلے گھٹی گئی ہے محمد مصطفیٰ دی اگر انہاں ہاتھ چڑھیتا میاں دا ہاتھ گھننا میرے واسطے مشکل کہنا ہو سی میں چاہنا یہ ترے بندے میرے غلام تھی وجہ آپ نے تریہانے ہکو زبان بھی جو جملہ دیتا آپ فرما سر تلوا سکتے ہیں کر کئی پلید دے ہاتھ نہیں سے دے سکتے قیامت تک واسطے پتہ چل گیا جنہ دے پیٹ چ نبیاں دیا لواباں پہنچ ونجن نہ او پلیتا نال معاہدہ کر سکتے نہ کئی پلیتے ہاتھ دے سکتے کون ساتا ہے اللہ اکبر کیونکہ یزید اپنے فتنے کو ودھاونا چاہتا ہے اور ان دی اول کوشش یہ ہے کہ کہیں طریقے نال میں پوری مسلم امت ہوتے وڈا سرا خلیفہ بن ونیا مگر خدا تعالیٰ دی ذات پاک دی ذات کو اے منشا کو رضا کہنا ہے اللہ دی ذات پاک دا ایمیں ارادہ کہنا ہے کہ اے پلیت آتے پوری دنیا دوتے حاوی تھی ونجے رب دی ذات پاک فرمائے قیامت تک واسطے جے کو مسلمانہ دے دلہ دے اندر قبضہ دیمامنا چاہنا وہ پلیت نہ ہوئے دلی پاک ہوئے تے جڑا خلیفہ ہوئے اوہی پاک ہوئے اللہ اکبر یزید ایک لعنت تنا ہے